خدا فرمایا محبوبا، خدا فرمایا محبوبا، زمانے سارے تیرے سارے بولو یار کی کہنا، ہاں ادھر دے میرے نے یہ بھی بولنا، کی کہنا تیرے نے خدا فرمایا محبوبا زمانے سارے، واہ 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 سبحان اللہ، یہی چاہیے تک جاؤ، تھکنا نہیں گا کیونکہ عاشق ہو ہوندا جڑا کدی تھکدا کدی اگدا خدا فرمایا محبوبا زمانے سارے تیرے نے، خدا فرمایا محبوبا زمانے، خدا فرما خدا فرمایا محبوبا زمانے سارے تیرے نے، اے فرشی وی اے فرشی وی او عرشی وی، اے فرشی وی او عرشی وی، دیوانے سارے تیرے نے، اے فرشی وی فرشی وی دیوانے سارے، سبحان اللہ تسی دیوانہ ہونا ثابت کرتا ہے، تے ہن دیوانے او شعر سنو، ہن اس شعر دے دھڑا پتہ لگے گا تسی کڈے کے دیوانے ہو حضور دے، اے ذرا ادرا محبت گل ہوندی ہے، ویسے کہ سارے دیوانے ہیں ماشاءاللہ، دی گل کوئی نہیں لیکن اے توجہ لینا مقصود ہوندا ہے، شعر سنو، شاعر کہندے نے اللہ پاک نے اپنے محبوب نو کی عطا فرمایا، یعنی خالق تے مخلوق دی گفتگو ہے، خدا فرمایا محبوبا زمانے سارے تیرے نے، اے فرشی وی او عرشی وی، اے فرشی وی او عرشی وی، دیوانے سارے میں خالق ساری دنیا دا، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، میں خالق ساری دنیا دا، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، کسے منگتے نو نہ موڑی، کسے منگتے نو نہ موڑی، خزانے سارے تیرے نے، کسے منگتے نو نہ موڑی، کسے منگتے نو نہ موڑی، خزانے سارے کسے منگتے نو نہ موڑی، کسے منگتے نو نہ
موڑی خزانے سارے اسی ایتھے بیٹھے ہیں کی کر رہے ہیں حضور دا ذکر کر رہے ہیں حضور دا ذکر کر رہے ہیں پیارے آقا دی گفتگو کر رہے ہیں گلاں کر رہے ہیں انہاں دی شان بیان کر رہے ہیں بیان کر کے اپنے گناہوں دی مغفرت دا سبب تلاش کر رہے ہیں کیونکہ محفل پاک دے وچ آنا ایک گناہوں دی بخشی دا سامان ہوندا ہے اے یقین کر کے آیا کرو تزین چ چیز لے کے آیا کرو کہ اسی محفل تے چلنے ہیں تے انشاءاللہ اسی اوتھے پاک صاف ہو کے آواں گے انشاءاللہ تے توبہ کر کے اٹھیا کرو اپنے گناہوں تو کیونکہ اے موقع پھر کدی کدی ملدے نہیں ہمیشہ اے موقع نصیب نہیں ہوندے تے شاعر کہندے نے اذان ہوے نماز ہوے اذان ہوے نماز ہوے اذان ہوے نماز ہوے درود ہوے سلام ہوے اذان ہوے نماز ہوے درود ہوے سلام ہوے جو گونجن ہر طرف سجنا جو گونجن ہر طرف سجنا ترانے سارے نے جو گونجن ہر طرف سجنا ترانے سارے تاریخی جھگڑا کی باقی جدو ول چھڑیا تے جھگڑا کی رہا باقی جو گزرے نے جو گزرن گے جو گزرے نے جو گزرن گے زمانے سارے نے جو گزرے نے جو گزرن گے جو گزرے نے جو گزرن گے زمانے سارے آخری شعر سنو مقتدر شاعر نے کمال کر توجہ ہوئی گی کندی کندی توجہ ہوئی گی بڑی مہربانی جناب شکریہ لو ہن آخری شعر سن لو اس کلام دا تے بڑے خوبصورت شعر ہے شاعر کہندے نے جو گزرے نے جو گزرن گے زمانے سارے لو شعر سنو کہ امیراں نال کر لیندا امیراں نال توجہ میرے کنی کنی توجہ ہاتھ کھڑا کر کے بغیر توجہ دے اپاں کدی پڑھی نہیں سرکار دا ادھروں بھی توجہ ہوے تے ادھروں بھی ہوے گل پھر بندی محفل چ رنگ ایویں نہیں بندا اس واسطے توجہ نال بیٹھا کرو شاعر کہندے نے امیراں نال کر لینا امیراں نال کر لینا محبت ہر کوئی ناصر تے غریباں نال محبوبا غریباں نال محبوبا یارانے سارے یار امیراں نال
شارح اہل سنت نے سید ناصر حسین چشتی صاحب انہاں سے دعا کرا کہ اللہ پاک انہاں نوں صحت تندرستی عطا فرمائے۔ امیرانا کر لینا امیرانا کر لینا محبت کوئی ناس غریبان محبوبا غریبان محبوبا یاران سارے تیرے نے فرشیوی او عرشیوی دیوان سارے